سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ذیشان ہے کہ اللہ تعالی نے میری محبت، میری اہل بیت دی محبت اور میرے صحابہ دی محبت میری امت تے فرض فرمائی ہے۔ اس حدیث مبارکہ نو اگر توجہ دے نال پڑھیا اور سنیا جائے تو بار بار تکرار میری محبت، میرے اہل بیت دی محبت اور میرے صحابہ دی محبت اللہ تعالی نے میری امت فرض فرمائی۔ نماز دے وچ 7 فرائض نے، اگر انسان 6 ادا کر لے، ایک چھوڑ دے وے، اس دی نماز بارگاہ خداوندی دے اندر شرف قبولیت نو نہیں پہنچی، کہ اس نے 6 فرض ادا کیتے، ایک فرض نو اس نے چھوڑ دے۔ اسی طرح اگر حدیث مبارکہ نو غور دے نال پڑھیا جائے، سنیا جائے، تے سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے 4 محبتاں فرض فرمایا۔ نمبر 1 فرمایا میری محبت، میرے اہل بیت دی اور میرے صحابہ دی محبت میری امت دے اللہ پاک نے کی فرمائی ہے، فرض فرمائی۔ انسان 2 محبتاں لے لے، تیسری محبت نو چھوڑ دے وے، اس دیاں گویا کہ 2 محبتاں بھی بارگاہ مصطفیٰ دے اندر شرف قبولیت نو نہیں پہنچیں۔ کدوں؟ تمام محبتاں جدو اکٹھیاں ہونی، اور سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ذیشان ہے، حبک الشیء یعمی و یسم۔ فرمایا کسی چیز کی محبت تم کو اندھا بھی کر سکتی ہے، بہرا بھی کر سکتی ہے۔ مطلب کہ جدے نال محبت ہے او دے عیب نظر، جدے نال محبت ہے او دے عیب انسان سنن دے واسطے تیار نہیں۔ ہن جڑے لوگ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اہل بیت دے متعلق اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ اکرام دے متعلق جنہ لوگاں دا عقیدہ خیال درست نہیں، کیا انہاں دی محبت انہاں ہستیاں دے نال اور انہاں شخصیات دے نال سچی ہو سکتی؟ نہیں، کیونکہ حضور دا 2 ٹوک فرمانے کہ جدے نال محبت ہے او دا عیب نہ انسان ویکھدا ہے اور نہ انسان سندا ہے۔ تے اے تے نفوس قدسیہ یو نے کہ جنہاں نو اللہ پاک نے عیباں تو پاک پیدا فرمایا ہے۔ محمد اعظم چشتی علیہ الرحمہ انہاں دا کتنا خوبصورت انداز ہے۔ آپ فرماندے نے محبوباں تے نقطہ چینی جڑا کرن تو باز نہیں آندا، محبوباں تے نقطہ چینی جڑا کرن تو باز نہیں آندا، اصل منافق جانی اس نو ایویں جھوٹا پیار جتاندا۔ اصل منافق جانی اس نو ایویں گلاں گلاں چ بڑا عاشق بندا ہے، لیکن جتھے او دا موقع ملے تے او آدھا تیر لا بھی لیندا ہے۔ فرماندے نے اصل منافق جانی اس نو ایویں جھوٹا پیار جتاندا، اور سانو دسیا عشق دے مفتی جیڑا مڑ مڑ اے فرماوندا، آزم جتھے دل آ جاوے اتھے عیب نظر نہیں آوندا۔ آزم جتھے دل آ جاوے اتھے عیب نظر، اگے بھی میں مثال ہو سکتا دیتی ہوئے حصول برکت واسطے پھر دے دینا۔ مثال ہوندی ہے گل بالکل صحیح
سمجھ دے وچ آ کے پھر انسان دے دل دے وچ اتر جاندی. مثال دے کے سمجھانا اللہ تعالی دی بھی سنت پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی بھی سنت مبارکہ ہے. مثال دے کے سمجھانا. ایک عاشق دا محبوب سی ایک اکھ تو کانا. انہوں کسے نے کہہ دیتا کہ یار محبت کرن دے واسطے تینوں کو صحیح بندہ ہی نہ ملے, تیرا محبوب ہی ایک اکھ تو کانا ہے. وہ کہنے لگیا جناب ایدے وچ بھی میرے محبوب دا کمال ہے, ایدے وچ بھی میرے محبوب دا, کیونکہ محبت جو کردہ سی, اور محبت جتھے ہوئے تھے عیب ہوئے بھی تے نظر تے ہستیاں ہی ہو نے جنہ وچ اللہ پاک نے عیب رکھے ہی نہیں. ایک او ہستیاں نے کہ جڑے معصوم نے, صرف اللہ دے نبی اور رسول تے فرشتے, اہل بیت حضور دے صحابہ محفوظ نے, یہ بھی اللہ دی حفاظت وچ نے. انہاں کیا تینوں کو نظر ہی نہیں آیا کہ تو کسی اور نال محبت کر لیندا؟ وہ کہندا ایدے وچ بھی میرے محبوب دا کمال ہے. وہ کہنے لگے کمال کی ایک اکھ ہی کونی تے کمال ہے. وہ کہنے لگیا صاحب جیڑی چیز تسی دو اکھاں دے نال ویکھ دے جے میرا محبوب اک نال ہی ویکھ لیندا ہے. جیڑی چیز تسی دو اکھاں نال ویکھ دیو نا میرا محبوب, یعنی ایدے وچ بھی میرے محبوب دا کمال ہے. لبے لبابے ویکھ جتھے محبت ہوئے اتھے عیب. تے جڑے سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام دے بارے غلیظ زبانہ دا استعمال کرن اور انہاں دی طرف غلط باتاں اور غلط جملیاں دا استعمال کرن, کیا انہاں دے نال محبت ہو سکتی ہے؟ نہیں. اور جنی دیر تک حضور دے صحابہ دے نال محبت نہیں, اتنی دیر تک اہل بیت دے نال محبت نہیں, اور جنی دیر تک اہل بیت دے نال محبت نہیں, سرکار دے نال بھی محبت قابل قبول نہیں. سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا, حضور فرماتے نے لو وزینا ایمان ابی بکر بی ایمان اہل الارض لرجھا. سرکار ارشاد فرماندے نے حضرت ابو بکر صدیق دا ایمان ایک پلڑے وچ رکھیا جائے. نبیاں رسولاں تو علاوہ جڑیاں امتاں پہلے گزر گئیاں نے انہاں دا, اور اس میری امت دے وچ بھی جڑے کلمہ گو ایمان والے ہون گے انہاں دا ایمان ایک پلڑے دے وچ رکھیا جائے. سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے کہ جس پلڑے وچ حضرت ابو بکر صدیق دا ایمان ہوئے گا وہ پلڑا بھاری ہوئے گا. جنہ دے ایمان نو اتنی فضیلت اتنی اہمیت حاصل ہے کہ تمام ایمان والیاں دے ایمان تو بڑھ کے جنہ دا ایمان ہے اس ہستی دا نام حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. اور سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم جناب سیدنا صدیق اکبر دے بارے فرماندے نے, حضور نے ارشاد فرمایا ابو بکر صدیق جڑا عالمی ارواح دے وچ کریم رب نے وعدہ لیا سی, اس وعدے دے بارے بھی تانوں کوئی یاد ہے؟ اللہ اکبر. حضرت ابو بکر صدیق عرض کردے نے جی آقا مینوں یاد ہے. فرمایا کی وعدہ سی جڑا عالم ارواح چ اللہ نے لیا سی؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ عرض کردے نے آقا رب کائنات نے تمام روحاں نو اکٹھا فرما کے فرمایا سی الستو بربکم, کیا میں تہاڈا رب نہیں ہاں؟ آقا میں اس وقت جڑیاں روحاں موجود سی میں انہاں نو بھی جاننا, اور جدو وعدہ لیا اس وعدے نو بھی جاننا. اور آقا مینوں اس بات دا بھی علم ہے کہ جن نے سب تو پہلے اس سوال دا جواب دیتا میں اس ہستی نو بھی جاننا. سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ ابو بکر صدیق پھر دس سب تو پہلے کنے آکھیا کہ یا اللہ تو ساڈا رب ہی ہے. جدو اللہ نے فرمایا سی الستو بربکم, کیا میں تمہارا رب نہیں ہوں؟ حضرت ابو بکر صدیق عرض کردے نے آقا سب تو پہلے تہاڈی زبان مبارک دے وچوں جملے نکلے سی قالوا بلا, کیوں نہیں تو ہی ساڈا رب ہے.
سب تو پہلے تساں نے جواب ارشاد فرمایا سی سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس قدر راضی ہوئے اور راضی ہو کہ سرکار نے فرمایا ابو بکر صدیق جی اینی گل جاننا ہے تو پھر یہ بھی یاد رکھ سب تو پہلے میں آکھیا سی میرے تو بعد تساں آکھیا سی میرے تو بعد تساں آکھیا سی قالوا بلا کیوں نہیں یا اللہ تو ہی ساڈا رب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اے مقام مرتبہ اور اے فوقیت تمام صحابہ کرام دے وچوں حاصل حضرت سخی سلطان باہو رحمت اللہ تعالی علیہ آپ نے بھی اپنے انداز وچ اوہ گل کی آپ فرماندے نے الف الست سنا دل میرے الست بربکم الف الست سنا دل میرے جند کالو بلا کو کندی حب وطن دی یار غالب ہوئی ایک پل آرام نہ دیندی عاشق مول قبول نہ کیتی باہو کر کر زاریاں روندی اللہ اکبر او سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا مقام مرتبہ سمجھو ایک دن حضرت جبریل علیہ السلام مدنی پاک سرکار دی بارگاہ وچ جلوہ کرنے اوپر جناب حضرت ابو بکر صدیق تشریف لے کے آ گئے جدوں حضرت جبریل علیہ السلام نے حضرت ابو بکر صدیق نو ویکھیا استقبال دے واسطے کھڑے ہو گئے ہن سرکار دی بارگاہ وچ بیٹھا ہوئے بندہ ہور کو آوے کھڑا ہوئے گل بڑی عجیب لگ دیئے مدنی پاک سرکار نے جبریل علیہ السلام تو پوچھیا جناب کھڑے کیوں ہوئے جے حضرت جبریل علیہ السلام عرض کر دینے آقا آن والا کوئی عام شخص نہیں میرا محسن ہے میرے تے احسان کرنا لائے توجہ کرے آجے شان صدیق اکبر دے جملے نے توجہ کرے آجے مدنی پاک سرکار نے فرمایا اینا نے دہاڑے تے احسان کیویں کیتا ہے حضرت جبریل علیہ السلام عرض کر دینے بندہ نواز او احسان دنیا تے نہیں کیتا عالم ارواح وچ احسان کیتا ہے مدنی پاک سرکار نے فرمایا دسو احسان کی حضرت جبریل علیہ السلام عرض کر دینے بندہ نواز جدو خالق حقیقی نے فرمایا سی وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ جدو اللہ نے فرشتیاں نو فرمایا کہ سجدہ کرو سارے نے سجدہ کیتا ساڑا استاد آکڑ گیا جدو استاد سجدہ نہیں کیتا میرے دل چ خیال آیا استاد سجدہ نہیں پیا کردا میں کراں کہ نہ کراں اج تک سوچدا پیاواں عرش دے نال ایک قبہ ظاہر ہویا ہے نورانی قبہ اس قبے دے اوپر حضرت ابو بکر صدیق دا نام لکھیا ہویا ہے ہر پاسے صدیق صدیق اس قبے وچ آواز آئی ہے جبریل سوچنا سجدے وچ پے جا
سجدہ کر لے۔ حضرت جبریل علیہ السلام عرض کر دینے آقا اس طرح انہاں نے میرے تے احسان فرمایا ہے اور ایسا احسان ہے یار اسی اپنے استاد والے ویکھ لئیے، استاد ایک کم نہ کرے شاگرد بھی نہیں کردا کہ میرا استاد نہیں پیا کردا، بہت بڑا امتحان سی، لیکن حضرت ابو بکر صدیق نے جبریل علیہ السلام نو اس امتحان دے وچوں کامیاب فرمایا ہے۔ اللہ اکبر۔ ایک دن مدنی پاک سرکار دی بارگاہ وچ حضرت ابو بکر صدیق، حضرت عمر فاروق تشریف فرمانے، مدنی پاک سرکار نے حضرت ابو بکر صدیق نو مخاطب کر کے ارشاد فرمایا کہ جس دن تساں نے ہجرت فرمائی ہے، ہجرت تو لے کے مدینہ شریف تک، پھر مدینہ شریف تو لے کے قیامت تک، فرمایا جننے بھی میرے امتی نیکیاں کرن گے انہاں دا ثواب انہاں دے نامہ اعمال وچ بھی لکھیا جائے گا، ہر نیکی دا ثواب تہاڈے نامہ اعمال وچ بھی لکھیا جائے گا۔ اے حضرت ابو بکر صدیق نو فرمایا۔ جدو حضرت عمر فاروق دی واری آئی سرکار مسکرا کے فرماندے نے انہاں دا ثواب انہاں دیاں نیکیاں تے اینیاں نے، فرمایا تہاڈیاں نیکیاں آسماناں دے تاریاں نالوں بھی زیادہ نے۔ تے سرکار مسکرا کے فرماندے نے اینیاں نیکیاں دا تساں کی کرنا ہے، اپنیاں نیکیاں دا چوتھا حصہ مینوں دیو۔ عرض کردے نے بندہ نواز تسی نیک سردار جے تے دہانو نیکیاں دی کی ضرورت ہے؟ مدنی پاک سرکار مسکرا کے فرماندے نے میری ایسی بھی گناہگار امت جنہ کولے نیکیاں تھوڑیاں ہونیاں نے، دہاڑیاں نیکیاں انہاں دیاں نیکیاں وچ ملا دیواں گا، انہاں دا کم بھی پار ہو جاوے گا۔ اللہ اکبر۔ اے مقام جناب سیدنا صدیق اکبر اور پھر مدنی پاک سرکار نے فرمایا حضرت ابو بکر صدیق نو اے جڑا مقام ملے آئے کہ نبیاں رسولاں تو بعد ساریاں تو افضل نے، کسے نیکی دی وجہ تو نہیں ملیا، کسے فرض دی وجہ تو نہیں ملیا، صدقہ خیرات کرن دی وجہ تو نہیں ملیا۔ عرض کردے نے بندہ نواز اے مقام نبیاں رسولاں تو بعد افضل ہونا مقام بہت بلندے بہت بڑا ہے، پھر ملیا کیویں وے؟ مدنی پاک سرکار نے فرمایا ابو بکر صدیق دے دل وچ ایک گل ہے، اس گل دی وجہ تو اے مقام مرتبہ ملیا ہے۔ ان صحابہ کرام عرض کر دینے صدقہ خیرات کرن دی وجہ تو نہیں، فرض و نوافل پڑھن دی وجہ تو نہیں، تہجد و شب بیداری کرن دی وجہ تو یہ مقام مرتبہ نہیں ملیا۔ حالانکہ انسان اینا چیزاں تو مقام مرتبہ پاندا ہے، اینا نو نہیں ملیا۔ او دل وچ کیڑی گل لے؟ مدنی پاک سرکار تو جدو پوچھیا گیا مدنی پاک سرکار نے فرمایا او دل وچ جیڑی گل لے او میری محبت، او میری محبت۔ اور محبت اس قدر غالب سی کہ حضرت ابو بکر صدیق دی فطرت بھی چینج ہو چکی سی۔ حضرت ابو بکر صدیق دی فطرت بھی اچھا انسان رات دے لمحات وچ کسی جگہ تے چھپ کے بیٹھا ہوئے، چھپ کے انسان دی فطرت ہے کہ او دے جسم دے کسے حصے دے نال کوئی چیز لگے نا، چھپ کے بیٹھا ہوئے رات دا سما ہوئے تے انسان دی فطرت ہے کہ فوراً اپنے جسم دے اس حصے نو حرکت دے گا، پیچھے کرے گا کہ کیڑی چیز ہے جڑی میرے جسم دے نال مس ہو رہی اور حرکت کر رہی۔ انجی ہے نا فطرت، چھپ کے بیٹھا ہوئے رات دا سما ہوئے، انسان دے جسم نو کوئی چیز لگے، انسان اپنے جسم دے اس حصے نو پیچھے کردا آگے نہیں کرتا۔ ہن سنو غار ثور دے اندر سوراخ سی، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے سوراخ کپڑے دے نال بند کیتے، ایک سوراخ باقی رہ گیا، اتھے اپنے جسم دی ایڈی رکھ گیا، جسم دی رات دا سما اور خطرہ ہے کہ دشمن ساڑھے تلاش دے وچ نے کدھر حملہ نہ کرن۔ ہن اس سپ نے
حضرت ابو بکر صدیق دی ایڈی تے ڈنگ مارنا شروع کیتا. فطرت ایسی کہ پیر پیچھے کر دے، لیکن حضرت ابو بکر صدیق نے پیر پیچھے نو نہیں کیتا بلکہ اگے نو دبیا. یعنی سرکار دی محبت، سرکار دی عقیدت اور سرکار دا پیار اس قدر غالب سی کہ حضرت ابو بکر صدیق دی فطرت نو سرکار دی محبت نے بالکل تبدیل فرما دیتا. اور دوستو اہل سنت و جماعت دا نظریہ ہے کہ نبیاں رسولاں تو بعد سب تو افضل حضرت ابو بکر. بولیے بھئی جیڑا اس نظریے دا قائل نہیں ہو، باویں کو خطیب ہوئے، باویں کو عالم ہوئے، باویں کو مولوی ہوئے تے باویں کو پیر ہوئے، او سنی ہو سکدا. اہل سنت و جماعت دا عقیدہ ہے کہ نبیاں رسولاں تو بعد سب تو افضل و اعلی حضرت ابو بکر. بلکہ میں جملہ دین لگے عقیدے دا کہ اہل سنت و جماعت دا عقیدہ ہے کہ تمام انبیاء وچوں مصطفیٰ ورگا کوئی نہیں اور تمام صحابہ وچوں صدیق اکبر ورگا کوئی نہیں. اور ایویں نہ کیا جی بات اس طرح، میں باقاعدہ دلیل دیاں گا، اور دلیل بھی ایسی دیاں گا کہ جڑی انشاءاللہ ہر دماغ اور ہر دل دے وچ انشاءاللہ اتر جائے گی. آؤ سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم پہلا جملہ دیتا سی کہ تمام انبیاء وچ مصطفیٰ ورگا کس طرح پتہ لگ گیا؟ پتہ لگ گیا معراج شریف دی رات. کیڑی رات؟ سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد اقصی دے وچ جلوہ کرنے. سارے نبی، سارے رسول حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک مسجد اقصی دے وچ جمع نے. سرکار سفر فرما کے جا رہے نے، سارے نبی سارے رسول جمع نے، لیکن مصلی امامت خالی ہے. مصلی امامت، حالانکہ آدم علیہ السلام ورگے، خلیل کبریا ورگے، حضرت موسیٰ کلیم اللہ ورگے، حضرت عیسیٰ علیہ السلام ورگے شخصیات ذوات قدسیہ او جلوہ کرنے، لیکن مصلی امامت خالی. پوچھو سارے نبی نہیں؟ جواب آئے گا سارے نبی نے. سارے نبی نے. پوچھو سارے پاک نہیں؟ جواب آئے گا سارے پاک نے. پوچھو سارے علیہ السلام نہیں؟ جواب آئے گا سارے ہی علیہ السلام نے. پھر مصلی امامت خالی کیوں ہے؟ کوئی نبی اگے ہوئے نماز پڑھا دے وے، بات ختم. لیکن نہیں، سارے نبی مسجد اقصی وچ انتظار فرما رہے نے کہ سارے نبی ہون وچ برابر نے، علیہ السلام ہون وچ برابر نے، پاک ہون وچ برابر نے، لیکن مصلی امامت کھڑا ہوئے گا جیڑا سارے نبیاں رسولاں دے وچوں افضل و اعلی ہوئے گا. حضرت جبریل علیہ السلام نے سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے بازو مبارک تو پکڑ کے مصلی امامت کھڑا کیتا اور اعلان کیتا کسے شک چ نہ رہ جانا، سارے نبیاں سارے رسولاں وچوں اگر افضل و اعلی کوئی ذات ہے تے او ذات مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ہے. اے ہے مسجد اقصی. آؤ ہون میں مسجد نبوی شریف وچ لے چلا. توجہ، اے ہے مسجد اقصی، سارے نبی پیچھے، پیارے آقا مصلی امامت دے. پتہ لگیا اس رات جنوں امامت کران دا شرف ملیا وہ سارے نبیاں رسولاں تو افضلو. ہون مسجد نبوی ہے، اج بھی مصلی امامت خالی ہے. سرکار اپنے اجرے وچ آرام فرما رہے ہیں. طبیعت مبارک نساز ہے، طبیعت مبارک علیل ہے. سرکار حجرے مبارک چو پیغام دین دینے لوگو مصلی امامت خالی. سارے صحابہ کرام مسجد نبوی شریف دی اندر جلوہ گر. حضرت عمر فاروق کھڑے ہو جاندے، حضرت عثمان غنی کھڑے ہو جاندے، پیر علی کھڑے ہو جاندے،
دیگر صحابہ کرام کھڑے ہو کے نماز پڑھا دیندے، لیکن نہیں، کسی دی جرت نہیں کس مسلے دے کھڑے ہوئے۔ اللہ اکبر۔ صحیح بخاری، سرکار نے حجرہ مبارک چو پیغام بھیجیا، فرمایا مرو ابا بکر فلیسلی بالناس، جاؤ میرے یار ابو بکر صدیق نو آکھو اج نماز پڑھاوے۔ توجہ، جاؤ میرے یار ابو بکر صدیق نو آکھو نماز پڑھاوے۔ مطلب نتیجہ کی، عقیدہ کی، معراج دی رات جبریل علیہ السلام نے سرکار نو مصلی امامت تے کھڑا کر کے دسیا، لوگو اے امام ساریاں تو افضل و اعلیٰ ہے۔ سرکار نے ابو بکر صدیق نو اپنی جگہ تے کھڑا کر کے دسیا، میرا یار ابو بکر صدیق بھی ساریاں تو افضل و اعلیٰ، میرا یار بھی ابو بکر صدیق بھی ساریاں تو افضل و اعلیٰ ہے۔ اور اگلا جملہ سنو، مصطفیٰ کریم دے یار ہزارہ نے، مصطفیٰ کریم دے یار، لیکن یار غار اکو ہے، یار غار اکو ہے۔ سڑیا تور تے موسیٰ بے ہوش ہو گئے جدوں ازلی انوار نو ویکھے آئے، سڑیا تور تے موسیٰ بے ہوش ہو گئے جدوں ازلی انوار نو ویکھے آئے، اور یار غار نے غار دے وچ بے کے رج رج کے سرکار نو ویکھے آئے۔ او دیوانیوں، او دیوانیوں، رب دی دید ہو گئی جنہ میری سرکار نو ویکھے آئے۔ مصطفیٰ کریم دے یار ہزارہ نے، لیکن یار غار اکو ہے، یار غار۔ اور میں نو تینو گل سمجھانا تے بالکل آسان ہے، ساڈے وچ کوئی چشتی بیٹھا ہے، کوئی قادری بیٹھا ہے، کوئی سہروردی بیٹھا ہے، کوئی نقش بندی بیٹھا ہے۔ گل کرنی بڑی آسان ہے، سمجھانی بڑی آسان ہے۔ توجہ کس طرح؟ اگر کسے بزرگ دا جانشین سجادہ نشین آ جاوے، ادب کرانگے کہ نہیں کرانگے؟ اگر تنسا شریف دا جانے گدی جانشین آ جاوے، ادب کرانگے کہ نہیں کرانگے؟ اگر کرما والے شریف دا سجادہ نشین آ جاوے، ادب کرانگے کہ نہیں کرانگے؟ اگر شرک پور شریف دا سجادہ نشین آ جاوے، ادب کرانگے؟ جدوں اینا بزرگاں دے سجادہ نشینہ دا ادب کرنے ہاں، حضرت ابو بکر صدیق تے سجادہ نشین ہے نہیں محمد عربی صلی اللہ علیہ وسلم۔ حضرت ابو بکر صدیق سجادہ نشین مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نے۔ اور دوستو جملہ دل دی تختی تے نوٹ کرنا، ساڑھے وچ کوئی ایسا نہیں جڑا گنبد خضرا ویکھن دے واسطے تڑپدا نہ ہو، دعا کردہ یا اللہ میں نو گنبد خضرا وخا، یا اللہ میں نو گنبد وخا۔ کیوں؟ اے تڑپ کیوں؟ اے تڑپ اس واسطے کو ہو سکتا کوئی سوال کرے، اے تڑپ اس واسطے کہ سرکار دا فرمانے من زار قبری وجبت لہو شفاعتی، فرمایا جن نے گنبد خضرا نو ویکھ لیا نا او میرے ذمے آ گیا، جن نے گنبد خضرا نو ویکھ لیا او میرے، سارے جملہ بولو، جن نے گنبد خضرا نو ویکھ لیا او میرے۔ میں پوچھنا چاہنا عقیدے دا جملہ ہے، جیڑا گنبد خضرا نو بارو ویکھے او تے مصطفیٰ دے ذمے آ جاوے، اور جیڑے گنبد خضرا دے اندر جفیاں پا کے نال ستے پہنے انہاں دا مقام کی، انہاں دا مقام مرتبہ کی ہوئے گا۔ اور دوستو توجہ، سرکار ارشاد فرماندے نے کہ جیڑا مسجد نبوی شریف دے وچ ایک نماز پڑھے 50,000 نمازاں دے برابر، کتنیاں دے برابر؟ ثواب اس تو بھی زیادہ ہے گئے، لیکن کئیاں بندیاں نو اینا بھی نہیں پچدا۔ حقیقت میں کہہ رہے ہیں، عقیدے دی تیادے دے نصیبان دی گل ہوندی ہے نا، انہاں دے عقیدیاں وچ کچھ ہو رہی ہے، وہ 50,000 دے بھی قائل ہے نہیں۔ حالانکہ حضور دا فرمان ہے کہ جڑا 50,000 جڑا مسجد نبوی وچ آ کے ایک نماز پڑھے، کنیاں نمازاں دا ثواب؟ جڑا مسجد حرام چ ایک نماز پڑھے 1,00,000 دا ثواب۔ اچھا جدو یہ حدیث مبارکہ پڑھی، میں کیا بھی اگر میں جا کے پڑھا تے پھر بھی 50,000 دا، اگر دوڑے وچ کو چلا جائے تے نماز پڑھے تے پھر بھی بولی انجیے نا۔ میں حیران ہو گیا بھی ساڑھے ورگے 15ویں صدی شروع ہوئے، ساڑھے ورگے جو رلے کھلے جا کے پڑھن
تے انہاں نوں 50,000 نماز دا ثواب ہے تے جیڑے صحابہ محمد عربی دے پیچھے نمازاں پڑھ دے سی انہاں دیاں نمازاں دا ثواب کتنا ہونا ہے؟ کیا انہاں دیاں نمازاں دا بھی ثواب 50,000 ہے؟ نا اور اگلا جملہ اس تو قابل توجہ ہے۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من کان لہ امام فقراءۃ الامام لہ قراءۃ۔ عظمت صحابہ تے جملہ دین لگیا، حضور فرماندے نے جدا امام ہوئے گا امام تے فرمایا امام دی قرات ہی نمازی دی قرات ہے۔ امام دی قرات ہی تسی اجے نہیں سمجھے، امام دے پیچھے نماز پڑھ رہے ہو، حکم ہے وے کہ تسی پیچھے خاموش ہو کے سنو تے امام پڑھے۔ امام دا پڑھنا تہاڈے حق دے وچ بھی، لیکن کچھ ایسے بھی نہیں، وہ آندے نہیں امام دے پیچھے پڑھنا بھی ہے۔ امام دے پیچھے کیوں پڑھ دے نے؟ وہ آندے نے سانو اس امام نے تے دسیا بھی غیر اللہ فائدہ نہیں دیندا، سانو اس امام نے دسیا بھی غیر اللہ فائدہ، مطلب کہ بھی آدھی آدھی پڑھنی، لیکن حضور دا فرمان ہے کہ جدہ امام ہوئے دا پڑھنا ہی مقتدیاں دا، یعنی امام دی قرات مقتدیاں دی قرات ہے۔ صدقے جامع عظمت صحابہ کرام تو ان پتہ نہیں خوش نصیبی کو بولے گا اس جملے تے، قرات محمد مصطفیٰ کر دے ہوندے سی، ثواب صحابہ کرام نو لبدا ہوندا سی۔ قرات محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دی سی، اور ثواب کنہاں نو ملدا سی؟ صحابہ کرام نو۔ اور اگلا جملہ اس تو قابل توجہ، امام نماز پڑھا رہا ہے، پیچھے مقتدی کو غلطی ہو گئی، حکم میں وے کہ ان چونکہ امام دے پیچھے ہے گئے تے این دے کل کو غلطی اگر بھول چک نال ہو گئی ہے تے غلطی معاف ہے، یہ غلطی معاف ہے۔ ہاں اگر امام کل کو غلطی ہو جاوے تے پھر سجدہ سہو کرنا پے گا۔ تسی اجے بھی نہیں سمجھی، آسان کر دے ماں، پتہ ہے لگیا کہ امام مقتدیاں دی نمازاں دا ضامن ہوندا ہے، امام مقتدیاں دی نمازاں دا ضامن ہوندا ہے۔ اور صحابہ کرام وہ نے انہاں لا اڈے اڈے لان دی لوڑ کوئی نہیں، انہاں دیاں نمازاں دے ضامن مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ان اگلا جملہ اس تو قابل توجہ خوش نصیب بولے گا جڑا بولے گا صحابہ کرام وہ ہیں کہ جن کے سجدے اللہ محمد کے سجدوں کے ساتھ قبول فرماتا تھا، جنہ دے سجدے حضور دے سجدیاں دے نال رب قبول فرماندا سی، اے صحابہ کرام نے۔ اور بعض ساڈے بھولے بھالے مسلمان وہ کہندے نے جی فلاں بھی صحابہ نو نہیں مندے، فلاں بھی صحابہ نو نہیں مندے، فلاں بھی صحابہ نو نہیں مندے، تے میں کہا جے نہیں مندے تے پھر کی ہویا؟ اگر کوئی صحابہ نو نہیں مندا تے کی ہو کی گیا؟ آکھو جی بڑی گل ہے، میں کہا نہیں، اللہ نے قرآن میں بھی ونڈ فرمائی ہے۔ اللہ ارشاد فرماندا ہے اشداء علی الکفار رحماء بینہم، اللہ پاک فرماندا ہے جو میرے محبوب کے صحابہ ہیں یہ کافروں کے لیے سخت ہیں۔ کافروں کے لیے مطلب کی کہ کافروں کی ان سے صلح نہیں ہو سکتی، صحابہ کی کافروں سے صلح نہیں ہو سکتی، تے پھر ساری زندگی صحابہ کرام کافران دے نال لڑدے رہے، ساری زندگی صحابہ کرام کافران دے نال۔ بدر وچ کون لڑے، احد وچ کون لڑے، خندق وچ کون لڑے، خیبر وچ کون لڑے؟ صحابہ۔ اور جنہ دے نال صحابہ کرام نے لڑائی کیتی ہوئے انہاں دی صلح صحابہ کرام دے نال ہو سکتی ہے؟ اے تے اللہ نے ونڈ کر چھڈی ہے کہ جنہ دی صلح صحابہ کرام دے نال نہیں ہو سکتی، اللہ پاک فرماندا ہے او کافر نے، اور صحابہ کرام او نے جنہ نے پیارے آقا صلی اللہ علیہ وسلم دی دین دی خاطر اپنا تن من دھن سب کچھ قربان فرما چاہے۔ اگلا جملہ اس تو قابل توجہ ہے، عظمت صحابہ دا ہے۔ جیڑا بندہ پاک فوج دا دشمن ہوئے پاکستان دا وفادار ہو سکتا ہے؟ بالکل صحیح فرما رہا ہے جی۔ جیڑا پاک آرمی دا دشمن ہوئے کدے بھی پاکستان دا وفادار نہیں ہو سکتا۔ کیوں کہ پاک فوج ہوئے کہ جیڑی پاکستان دی حفاظت فرما رہی ہے۔
اپنی جانا دا نذرانہ پیش کرنا پہ جاندہ ہے بعض دفعہ. پتہ چلیا نتیجہ نکلیا کہ جڑا پاک فوج دا دشمن ہوئے کدے بھی پاکستان دا وفادار نہیں ہو سکتا. محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی فوج دا نام ہے صحابہ کرام. جڑا صحابہ کرام دا وفادار نہیں کدے بھی محمد عربی دا وفادار نہیں ہو سکتا. اور جس کو محمد عربی سے پیار ہوگا وہ صحابہ کرام کا وفادار ہوگا. وہ صحابہ کرام کا وفادار ہوگا. اور دوستو اگلا جملہ کدے بھی پاک فوج تے انڈین فوج دی آپس وچ صلح کہ ہو جائے گی؟ نہیں ہو سکتی. کیوں کہ اے اپنی فوج ساڈی حفاظت کرنے والی ہے تے انہاں دی فوج. جس طرح پاک فوج تے پاک انڈین فوج دی آپس دے وچ صلح نہیں نہ ہو سکتی، اسی طرح صحابہ کرام تے کافراں دی بھی آپس وچ صلح نہیں ہو سکتی. اور سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے دو ٹوک پہلے ارشاد فرما دیتا سی. فرمایا سی لوگو جس دل دے وچ میرے صحابہ کرام دا بغض عداوت کینہ ہوئے گا، سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے او سینہ ایمان تو خالی ہوئے. لا يجتمع حب هذه الاربع الا في قلب مؤمن ابی بکر وعمر وعثمان وعلی رضی اللہ تعالی عنہما. فرمایا جنہ دا سینے وچ دل وچ اکٹھا پیار نہیں ہوئے گا اس سینے دل وچ کدے بھی ایمان اس سینے دل وچ ایمان آوے گا جتھے چاراں دی محبت اکٹھی ہوئے گی. اور اسی الحمدللہ خوش نصیب ہاں کہ سانو اللہ پاک نے عقیدہ او عطا فرمایا ہے. او عقیدہ کہ جس عقیدے تے رب دا قرآن بھی شاہد ہے، پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان بھی شاہد ہے. اور دوستو حضرت ابو بکر صدیق تے حضرت عمر فاروق دے اس بات وچ کوئی بندہ نصیباں دے وچ شریک نہیں ہو سکیا. اس بات وچ کیڑی بات وچ کہ دو ہستیاں ایسیاں نے کہ جنہاں نو سرکار دے نال گنبد خضرا دے وچ حصہ مل گیا ہے. اے ایسا مقام مرتبہ ہے کہ اس حصے وچ کوئی دوسرا صاحب شریک نہیں ہو سکیا. اور دوستو سرکار دا فرمان ہے لقینو موتاکم، فرمایا اپنے مردیاں نو تلقین کرو. دوسرے نمبر تے فرمایا اپنے مردیاں نو نیک لوگاں دے کول دفناؤ. اپنے لوگاں نو اپنیاں میتاں نو نیک لوگاں دے کولے دفناؤ. مطلب کی کہ جدو اس قبر تے رحمتاں آن گیاں کنال ایدے تے بھی حصہ آ جائے گا نا، کنالے نو بھی چند رحمتاں مل جان گیاں. توجہ حضرت ابو بکر صدیق حضرت عمر فاروق دی عظمت و شان دا کیا کہنا. گنبد خضرا دے وچ لیٹے ہوئے نے، جدو اللہ تعالیٰ دی طرفوں فرشتیاں دی طرفوں درود و سلام دے نغمات آندے ہونے نے، درود و سلام دے تحفہ جات آندے ہونے نے. سرکار نو تے ملدے ہی ملدے نے، سرکار دے صدقے کو حصہ انہوں نے بھی مل جاندہ ہونا. اور علامہ پیر سید نصیر الدین نصیر شاہ صاحب چراغ گولڈا شریف آپ فرماندے نے نام آنے سے ابو بکر عمر کا لب پر کیوں بگڑتا ہے وہ تو پہلو میں سلائے ہوئے ہیں. کیوں بگڑتا ہے وہ تو پہلو میں سلائے ہوئے ہیں. یہ دوستوں مقام مرتبہ ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا. اور عظمت صحابہ دا اس تو بڑھ کے کی مقام ہو سکتا ہے. جڑے صاحب میرے سامنے بیٹھے نے سارے تسی سامنے ہو، اگر صحیح کسے باریک بینی دے نال دیکھا جائے نا تے میری تصویر تہاڈیاں اکھاں دی پتلی وچ، میری تصویر تہاڈیاں اکھاں دی اس پتلی وچ، اور تہاڈی تصویر اگر صحیح باریک بینی دے نال دیکھا جائے نا تے میری اکھ دی پتلی وچ. صحابہ کرام دا کیا کہنا، اے او ہستیاں سن کہ سرکار انہاں دیاں اکھاں دیاں پتلیاں وچ رہندے سن اور اے سرکار دیاں اکھاں دیاں پتلیاں وچ رہندے سن.
اور سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، جس نو مولا کائنات مولا علی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم نقل فرماندے نے، حضور نے فرمایا لوگو اگر کسے نے میرے جد امجد خلیل کبریا حضرت ابراہیم علیہ السلام دا سینہ مبارک دیکھنا ہے، فرمایا او میرے یار ابو بکر صدیق دا سینہ مبارک دیکھ لے۔ اور سرکار نے فرمایا، مولا کائنات مولا علی شیر خدا راوی نے فرماندے نے، حضور نے فرمایا کہ جڑا جنت دا خازن ہے، جدے کول جنت دیاں چابیاں دے گچھے نے، جدوں قیامت دا دن آئے گا او جنت دیاں چابیاں دے سارے گچھے لیا کے حضرت ابو بکر صدیق دی بارگاہ وچ پیش کر دے گا اور کہے گا کہ رب تعالی سلام فرماندا ہے اور نال ارشاد فرماندا ہے کہ جنت دیاں گچھیاں دے چابیاں دے گچھے تسی لے لو، جنوں دل کردہ جنت وچ گل دے وہ، جنوں دل کردہ جہنم چ دھکا دے دے وہ۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، جنہاں نو حضور دے سارے صحابہ کرام دے نال اور بالخصوص چاراں دے نال پیار محبت عقیدت ہوئے گی، میرا کریم رب یقیناً انہاں نو جنت ہی عطا فرماوے گا۔ الحمدللہ اسی خوش نصیب ہاں کہ ساڈا عقیدہ کدھر ٹوئے ٹبے وچوں اے نہیں بھی ٹبے تو آواز آئیے یا ٹوئے تو آواز آئیے یا ساڈا عقیدہ پڑھن والے جناب گویے گلوکار نہیں، سانو اللہ پاک نے عقیدہ او عطا فرمایا ہے جدے تے رب تعالیٰ دے قرآن دی بھی مہر لگی ہے اور پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان دی بھی مہر لگی ہے۔ دوستو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے آخری لمحات جدو دنیا تو جاندہ وقت آپ دا قریب آیا، آپ نے مولا کائنات مولا علی شیر خدا نو بلایا اور بلا کے فرمایا یا علی غسلنی غسلت بہا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، فرمایا علی تساں نے میں نو غسل خود ہی دینا ہے، تے فرمایا اونا ہتھاں دے نال دینا ہے جنہ ہتھاں دے نال سرکار نو غسل عطا فرمایا، جنہ ہتھاں دے نال غسل سرکار نو عطا فرمایا سی، اور آپ نے نال فرمایا کہ پہلے سرکار دی بارگاہ وچ لے جانا، اگر دروازہ مبارک کھل جائے تو میں نے اتھے پیش کر دینا، اگر نہ کھلے تو پھر جنت البقی نہ لے۔ اور اس بات میں لکھن والے دو بندی حضرات بھی نے، اشرف علی تھانوی دو بندیاں دا حکیم الامت، انہیں آدھی کتاب چ لکھے ہے جمال الاولیاء وچ، انج وصیت کی تھی حضرت ابو بکر صدیق نے، مولا کائنات نے غسل دیتا دین تو بعد خود مولا کائنات دی حضرت ابو بکر صدیق دی چار بھائی نو خود مولا کائنات نے کندھا دیتا اور کندھا دے کے دسیا کہ اسی کسی عام بندے دا جنازہ نہیں لے کے جا رہے بلکہ اپنے امام دا جنازہ لے کے جا رہے ہیں۔ جا کے سرکار دی بارگاہ میں سلام پیش کیتا، سلام پیش کرن تو بعد عرض کیتی آقا حضرت ابو بکر صدیق آئے نے، بس ایک کہندی دیر سی ادخل الحبیب الى الحبیب، روزہ مبارک دے وچوں آواز ہے یار نو یار دے کولے داخل فرما دے، یار نو یار دے کولے داخل فرما دے۔ وہ دیکھو اونا صحابہ کرام دا عقیدہ سی نا کہ سرکار قبر مبارک وچ زندہ نے، سرکار قبر مبارک وچ ایک، اور دوجے نمبر تے صحابہ کرام دا عقیدہ سی کہ جو اسی کہنے ہیں سرکار سن دے بھی نہیں جان دے بھی نہیں، مگر نہ ایک کہن دی کدے نہ ضرورت پیش آن دی کہ سرکار ابو بکر صدیق آئے نے، ایک کس واسطے کیا کہ سرکار سن دے بھی نہیں جان دے بھی نہیں، سرکار دی قبر مبارک وچوں آواز آئی کہ یار نو یار دے کولے داخل کر دے۔ بلکہ علماء اہل محبت نے لکھا ہے کہ غار وچ ابو بکر صدیق پہلے گئے سن، غار نو صاف کیتا، مزار وچ سرکار پہلے گئے سن، جا کے مزار دے وچ پہلے ہی حضرت ابو بکر صدیق دے واسطے بندوبست فرما دیتا، میرے امام اعلی حضرت کشتہ عشق مصطفیٰ، امام عاشقاں، امام مجدد دین و ملت اشاہ امام محمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ، آپ فرماندے نے تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ، میری چشم عالم سے چھپ جانے والی، میری چشم عالم سے چھپ جانے والا۔ دوستو خوش نصیب ہاں سی اور شکر ادا کیتا کرو کہ یا اللہ سانو ایسا سونا عقیدہ عطا فرمایا تے بدشگونی دا شکار بھی نہ ہویا کرو، بدشگونی دا شکار بھی
نہ ہویا کرو. کئی بندے عقیدے دے معاملے چ بھی ہو جاندے نے, او ویکھو جی بندے کنے نے, یہ کنا ہے وہ کنا. نہیں, بندے بندے نہیں ویکھنا, اے ویکھنا ہے کہ مدینے والی دی بولی کنی قبول ہے. اور بدشگونی, چونکہ پچھلا جمعہ بدشگونی سی تے کچھ چیزاں ویسے تے پورا جمعہ بھی پڑھایا جا سکتا ہے اس سے موضوع سے, لیکن چند ایک چیزاں ساڈے وچ رائج نے, میں دسن لگیا. نیا مکان بنا کے اوپر ہانڈی رکھنا, کی رکھنا, اے بھی بدشگونی ہے. کار لے کے, نوی گڈی لے کے نال لتر بن دینا, اے بھی بد, بولیے بھئی, بدشگونی ہے. اسی طرح کاروبار دے واسطے کو دن خاص کرنا کہ میں اس دن جی کاروبار شروع کراں گا, بدھ والے دن, جمعرات والے دن, جمعے والے دن. اگر تے نیت ٹھیک ہے تے پھر ٹھیک ہے, جی وگرنہ اے بھی کہ باقی دناں چ شروع کیتا تے پتہ نہیں کی ہونا ہے, اے بھی بد, بولیے, شگونی ہے. اور سرکار نے ارشاد فرمایا, جیڑا کسے کاہن دے کولے گیا جا کے ہاتھ دیاں لکیراں وکھائیاں کہ میرا ہاتھ چیک کرو میری زندگی کیسی گزرنی ہے, حضور فرماندے نے انہوں نے اس چیز دا انکار کیتا جڑی اللہ نے میرے تے نازل فرمائی سی. لیکن پختہ یقین نہیں سی, بس ایویں ایک اگلے دا پتہ کرن میرے کول کنا کوئی علم ہے, تے حضور فرماندے نے پھر بھی اللہ اس بندے دی 40 سال تک کی عبادت قبول نہیں فرمائے گا. چھوٹیاں چھوٹیاں گلاں تے پریشان ہونا, بلکہ او کتاب دے وچ لکھیا ہے کہ میاں بیوی اپنے ہاتھ دیاں لکیراں چیک کران چلے گیا کسے نجومی کول, ہن لکیراں دے حساب دے نال بندہ انجی سی بھی طلاق ہو جائے گی, طلاق. لیکن وہ نجومی بڑا سمجھدار سی, وہ کہنے لگیا یہ طلاق نہیں ہو سکتی کسی صورت بھی, کسی صورت بھی طلاق نہیں ہونی. واپس آ گئے, لڑتے سن ڈیلی. وہ کہنے لگے جو طلاق ہی نہیں ہونی تو پھر لڑنا کہاں ہے. وہ بڑی جناب پر سکون زندگی انہاں دی گزری تے بڑا جناب خوشگوار ماحول بن گیا. اس واسطے چھوٹیاں چھوٹیاں باتاں تے جناب اس ساڈے وچ بدشگونیاں نے. اللہ پاک سانو ایسی نحوست بھی محفوظ فرمائے, اور جنہاں دا صحابہ کرام دے بارے عقیدہ, نظریہ, ذہن, فکر, سوچ ٹھیک نہیں, اللہ ایسیاں نحوستاں تو بھی سانو محفوظ فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب